فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ کڑیاں پریشان نے تے کی فرما رہی نے؟ فرماندیاں نے ابا جان پیارے میرے، اے ابا جان پیارے میرے. اماں جی نے جو آکھیا نا او دا ترجمہ ابا جان پیارے میرے کیڑا باجم تیرے کیڑا دے کے صبر تسلی ونڈے گا غم میرے. ابا جان پیارے میرے کل مینوں دس جائیں پھر کدوں تو مڑ کے آسیں اندر نہیں جائیں. ہاتھ یتیماں دے سر اتے اے میرے ابا جی اے میرے پیغمبر جی ہاتھ یتیماں دے سر اتے پھیرے گا ہن کیڑا میں بھی اج یتیم ہوئیاں پایا ہی باب نکھیڑا. اس دا اج مدینہ مینوں اور تینوں تے ایتھے نبی پاک نظر آ رہے ہیں نا جھوٹیا. اماں جی فاطمہ وے کی کہہ رہی نے؟ فرماندیاں نے اس دا اج مدینہ مینوں سنجا پیا چفیرے لے چل نال مینوں بھی اپنے باپ پیارے میرے. میرے نبی اپنی بیٹی نو کہہ کے جی گئے نے اماں جی نو دسیا نا جدو اللہ دے نبی نے فاطمہ میں دنیا تو جان والا. اماں جی رون لگ پئیاں. صحیح روایت مشہور روایت ہے. تے پھر میرے نبی نے کال کیتا فرمایا فاطمہ پریشان نہ ہو میں جا رہا تے میرے تو بعد سب تو